شان ہے انہاں کرے سوال کیتا گیا انہوں نے جواب دیتا عبداللہ ابن عباس نے رسایا صحابہ تک چلتا چلتا تابع تبع تابع ائمہ مجتہدین تک چلتا چلتا حتیٰ کہ میں محمود علوسی تک روایت پہنچ گئی مولا علی مشکل کشا کو کون نہیں جانتا سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دا وقت ہے خلیفہ اول دا وقت ہے سیدنا صدیق اکبر سیدہ دور ہے مختلف ملک دے راہب کٹھے تھی تے کافی تعداد مدینہ شریف دے اندر آگئن کہ ویدے سے مسلمانے دے خلیفہ اول کرے نبی محمد مصطفیٰ ظہری تشریف گن گن ویدے سے سوال کریں دے سے مشکل ترین سوال کٹے کرو راہبوں وانتے سوال کریں دے سے اگر سارے سوالیں دے جواب مل دیں تا ٹھیک نہیں مل دے تا انہیں دے مذہب دی توہین کرے سو انہیں دا وفد قافلہ ٹردہ مدینہ شریف آتے جناب سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دی بارگاہ دے اندر پہنچ گیا جناب صدیق اکبر سے ملاقات ہوئی آپ نے فرمایا ہاں راہبو کتھو آئے وے صحیح اسا بیت المقدس تو آئے سے اسا فلسطین تو آئے سے جناب سارے کوئی چند سوالات ہیں اگر سارے سوالے دے جواب گے مل تا اسا ایمان گھننا سو اگر سوالے دے جواب صحیح نہ ملے تا اسا تمہارے مذہب تے ایمان نہ آنے سو آپ نے فرمایا ٹھیک ہے بلہا دو مہمانے کو اے سلیمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ جی امیر المومنین حکم فرماؤ فرمایا ونجو جلدی علی جل مرتضیٰ کو سڑتے گھنو میرے دربارے مولا کائنات کو گھنو جناب مولا کائنات کو صدر واسطے پہنچے جناب سلیمان فارسی مولا کائنات گھر دے اندر تشریف فرما کوئی نہیں پتہ کیتا گے کتھم فرمایا اوتا فلانی جگہ تے گئے ہوئے سلیمان فارسی بھج گئے مولا کائنات دی بارگاہ دے اندر پہنچ گئے جیوے سلیمان فارسی سامنے تھے وقت یاد سلام یا علی سلام یا علی سلام یا علی آپ نے فرمایا وعلیکم السلام یا سلیمان جنہیں راہب لوگ جنہیں مدینے چاہیں انہوں نے دا حال سنا جنہیں راہب مدینے چ پہنچے انہوں نے دا حال سنا صحیح تو ستا جان دے فرمایا ہاں امیر المومنین نے میں کو یاد کیتے چل دیر نہ کر اگر میں دیر نہ ویساں تا او لوگ سمجھ سے شاید سوالیں دے جواب دی تیاری تھی دی پئیے جب سلیمان فارسی چلتے ہیں چلتے علی جل مرتضیٰ شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ جس ٹائم امیر المومنین سیدی بارگاہ دے اندر پہنچے خلیفہ اول صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دی بارگاہ دے اندر پہنچے آپ نے فرمایا ہاں راہبو سوال کرو فلاں راہب فلاں ہر ایک راہب دا نا گھن دے گن نا گھنتے دسے دے گن تمام راہبین دے پیرے دے تلو زمین نکل گئی ہے کہ تھاری تا ملاقات ہی نہیں ہوئی کو سارے نامے دا کی میں پتہ ہے جناب سارے نام کی میں جان دے آپ نے فرمایا تو اپنے نام دے آنکھوں تا تولے پیو ڈالے دینا ہی دا سارے جناب سارے سوال ہیں اگر سارے سوالے دے جواب صحیح مل گئے تو ایمان کہتا ہے آپ نے فرمایا جھوٹ نہ بولو تو سا عمل دا مقصد رسو سارے عمل دا مقصد یہ ہوئی ایمان کہنا سو سارے عمل دا مقصد یہ ہوئی اصل سوال کرتے انہیں دے جواب دی تصحیح کرنا چاہتے تھے اصل سوال کرتے جو ساکو ان دے اندر پریشانی لاہے کے جو ان دے اندر ساکو کوئی شے سمجھ نہیں آدھی اچھا او سمجھنا چاہتے تھے آپ نے فرمایا بات دوجہ جھوٹ پہلے ایک بول کے ہوں دوجہ جھوٹ صحیح بات تو سا دسو آپ نے فرمایا تو سا ایوے سارے مذہب تی تنز دی خاطر تو سا مشکل سوال کٹھے کیتے ہوئے کئی مہینے تو او کٹھے کرتے تو سا فلسطین تو ٹرے ہوئے تو سا آکے ہوئے ایسے مشکل ترین سوال کرو کہ جواب نہ مل سکے مسلمانے کرے اچھا مسلمانے دے نبی دی توہین کرے سو دین دی توہین کرے سو اسلام دی توہین کرے سو یہ مذہب دی توہین کرے سو فرمایا تو سا کیا سمجھ دے میں نہیں جانتا انہوں نے آکھا امیر المومنین ایک تمیہ بانی کرو چاہی نے دا تعارف تک کرواؤ چاہے کون ہے ساڑھے تک پیوے تلو زمین کٹ گی دیئے سارے دل جا گالی کرے دسیندن ساڑھے نہ کرے دسیندن ساڑھے پیو ڈاڑے دے نہ کرے دسیندن ساڑھے پیوے تلو زمین کٹ گی دیئے ذرا ای جوان تے ہستی دا تعارف تک کراؤ جا سیدنا صدیق اکبر ہاتھ پین کھل پین ذرا انہیں دی جاری تا دیکھو مولا علی تے صدیق اکبر دی جاری کتنی ہے تعلق کتنا ہے
فرمیدن اے سلیمان فارسی ساڑے یار ساڑے پیرا علی دا تعارف نہیں بھی کرے ویدا یہ ہستی دا تعارف نہیں بھی کرے ویدا سلیمان فارسی تھے فرمایا اے راہبین اے فلسطین تو عمل والے راہبو توجہ کرو اے او بندہ ہے جیدے واسطے اللہ دے نبی نے حکمت دا دروازہ سجے اے او ہے جے کو علم دا دروازہ سجے اے او ہے جہاں قرآن دا محافظ ہے اے او ہے جہاں دین دا محافظ ہے اے او ہے جہاں فاتح خیبر ہے یا ایک کو جنان دسنا ہا تمام آقتل سمجھ گئے ہیں علی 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 ابن ابی طالب علی ابن ابی طالب رضی اللہ تعالی عنہما آج کل سارے سوہے مولوی کو بڑی پیٹ پیلے پائے گئی ہے میں اپنے صحیح کنے ہاتھ بات تے دری گال کرے دا جنہیں کو علی صحیح نال بغض ہے نا انہیں کو حضرت ابو طالب صحیح نال بغض ہے کئی کو جھاک دن کئی کو جھاک دن تسا کو کیا ضرورت ہے تسا اپنے ایمان دی سوچو علی صحیح دے بابے دے بارے کیا آکھ دے میں تو آپ کو پہلے اپنے ایمان کا پتہ ہے کہ ہاں ایمان ہے تسا مولوی تھا کہ ہاں ایمان رکھ دی رسا میرا قیامت تک تے کو چیلنج ہے دس علم الیقین ایمان رکھ دی عین الیقین رکھ دی حق الیقین رکھ دی اگر علم الیقین رکھ دی تو ایمان کاکھ نہیں بھی بچدا عین الیقین رکھ دی تو ادھا مسلمان ہے حق الیقین رکھ دی تو پکا مسلمان ہے پہلے اپنا ایمان تو ثابت کر مولوی جی پیچھے علی سید دے بابے تے انگلی اٹھا رب نے قرآن فرما دیتے میرا نبی محمد مصطفیٰ پاک گھر دے اندر پرورش پاتے میرا نبی محمد مصطفیٰ جوان تھے پاک گھر دے اندر کھانا کھاتے تھے پاک گھر دے اندر وہ تو توہین ابو طالب سے بھی نہیں کی تو جناب محمد مصطفیٰ کی تھی نعوذ باللہ اگر وہ غیر مسلم ہیں تو کیا نبی سے کافر دے گھر روٹی کھا دے رہ گئے کوئی تو غیرت کا چاہ کوئی تو شرم تے حیا کا چاہ یہ جے مولوی جہنم میں چویندا میرے دادا حضور فرماندے ہیں پیر سید عبداللہ شاہ صاحب دنیا جان اگر اج قبلہ انہاں دے دادا حضور یا انہاں دے ابا حضور ہوندے نا قبلہ قاری عبدالقیوم صاحب یا انہاں دے دادا حضور قبلہ واصل محمد صاحب رحمت اللہ تعالی علیہ ولی کامل اگر ہوندے نا تے کو دساں وینا کہ پیر عبداللہ شاہ صاحب میرے دادا سید بارے کہ وہ ہستی ہن کیا سبحان اللہ یہ تو انہیں دی چھوٹی جہی گال ہے جنہاں کنے سینکڑے دی تعداد جنات پڑھتے ہیں سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ آپ فرماتے ہیں جاہل ملا شیطان دی خودی جاہل ملا تو سا مولوی کو کچھ نہ آٹھا کرو تو آدھا حق ہے تو سا مولوی دی عزت کرو اساں آگ سکتے تھے ایک برابر ہوا دے ناتے تھے تے دوجھا مقام تھوڑا جیاں نسبت دا زیادہ رکھنے دی وجہ تو سارے وچ خون محمد ہے انہیں وچ خون امت ہے آج دے مولوی سید دا مقابلہ نہیں کر سکتے تو سا مقابلہ ابو طالب سے نہ کریں دے شرم کرو آج تو سید دا مقابلہ نہیں کر سکتا تے تو مقابلے تے پہ گئی سیدنا ابو طالب سے تھے دیکھو کیا ضرورت ہے کوئی اردو دلائل دے دیں کوئی اردو دے دیں بچہ کیا ہے ضرورت کیا ہے یہ کوئی ضروریات دین تا نہیں یہ کوئی دین دے لواد مات ہی چکا نہیں یہ کوئی شریعت دے لواد مات ہی چکا نہیں کانفرنس کی تیوے دی یہ حضرت ابو طالب سید خلاف آدھیم جاہل ملا شیطان دی خود دی مولوی پوچھا مولانا غلام سرور صاحب کو تو جان دے ہو سو حویلی لانگا مولانا عبدالحی صاحب دے والد محترم جانتے ہیں نا مولانا غلام صاحب حویلی لانگ والے جنہیں دی زیارت وقت قبلہ قادری صاحب دی وے دے ہم دیکھو پتہ ہے وہ جوان کیدا شاگرد ہے میرے دادا حضور دا شاگرد مولانا غلام صاحب تسے دے ہم اچھا پوچھا استاد کنے استاد جی جاہل مولوی شیطان دی خود دی کیوں آکے رہے فرمایا جاہل ایگل ہو آکے مہوسی عالم تے کم جہلی گلے کرے سی تے شیطان دی خود دی کیوں آکے رہے
شیطان دی گیند کیوں آکھے وے، شیطان دی بال کیوں آکھے وے؟ فرمایا کہ غوثی تا مولوی کہیں ویلے منطق دا دور تھی سی، کہیں ویلے نحو دا دور تھی سی، کہیں ویلے علم معنی دا دور تھی سی، کہیں ویلے علم فصاحت دا دور تھی سی، کہیں ویلے علم بلاغت دا دور تھی سی، کہیں ویلے کیڑا علم، کہیں ویلے کیڑا علم۔ شیطان کیا کرے سی؟ یہ جے مولوی کو تھڑا مرے سی، جی میں بال یا وڈا گیند کو تھڑا مرے دے، اگر ای مارے تا گیند ای گئی، اڈو والا ای مارے تا گیند ای گئی، اڈو والے ای مارے تا گیند ای گئی۔ فرمایا شیطان انہیں مولوی کو خود جا بناتے کھیل سی۔ اور سن دے ہاں سی اجلے دے بیٹھے حضرت ابو طالب صحیح نے بارے نہ بولیا کر، تو پہلے اپنے ایمان دا خیال کر، تے کو اپنے ایمان دا پتہ کہنی، تے کو پیو دے ایمان دا پتہ کہنی، تے کو ڈاڑے دے ایمان دا پتہ کہنی، تائیں ہاتھ ونج رکھے علی صحیح دے بابے تے اور غیر مسلم جیدی گھر والی کو اللہ کعبے چ بھجاتے بال کو جنم دا حکم دے وے، جیدی گھر والی کعبے وچ ونجتے علی المرتضیٰ کو جنم دے وے، تو ہوں دے خامد کو آکھے ابو طالب صحیح دے خلاف میں تا دعا کرے دا مولا مگر تو پہلے انہیں مولوی کو ہدایت عطا فرما، ہدایت عطا فرما، ایمان عطا فرما، ہدایت عطا فرما۔ مولا علی مشکل کشا ہیں، حضرت ابو طالب صحیح دے بیٹے ہیں، اصلا جناب پہچان گئے سے۔ آپ نے فرمایا گال لمبی نہ کرو، اپنے مدے تھے اور سوال کرو۔ انہوں نے سوال کیا کہ چند سوال ہوا دے پہ، یہ سوال اوہنی جنہیں کو راہبے نے کیتا، جواب علی سے نے دیتا، انہیں سوال جوابے دے وچوں کچھ سوال حضرت بایزید بستامی تے تھے، علی سہی دے غلامے دے غلام بایزید بستامی نے بھی علی سہی والے جواب عطا کرتے۔ راہب نے سوال کی 10 سالوں کا نحد اللہ ثانیہ لہو، اے علی ایک دسو جیدہ دوجھا کہنی، مولا کائنات نے جواب دیتا، فرمایا اللہ او واحد لا شریک رب، نہ ان دی ذات کوئی شریک ہے، نہ ان دے صفات کوئی شریک ہے۔ وقت انہوں نے سوال کیتا انس میں اللہ ثالث لہو اور ڈوڑ سو جیدہ تریجھا کہنی، مولا کائنات نے جواب دیتا، فرمایا راہبو کائنات چلامہ دی خاطر اللہ نے دو چیزاں پیدا کیتن، اللیل والنہار، دین تے رات، اے دو چیزاں کائنات کو چلامہ وقتے ہیں، ایک ترائے نہیں دو ہیں۔ وقت انہوں نے سوال کیتا عن ثالثن لا رابع لہو، اور ترائے دا سو جیدہ چوتھا کہنی۔ جناب علی المرتضیٰ مولا کائنات نے جواب دیتا، فرمایا جنہ نبی محمد مصطفیٰ دے نور کو اللہ نے اپنے نور دے وچوں پیدا کیتا، نور محمد دے وچوں سب تو پہلے اللہ نے 3 چیزیں کو پیدا کیتا، اللہ والقلم والکرسی، فرمایا لاؤ قلم کرسی، نبی محمد دے نور دے وچوں سب تو پہلے اے پیدا کیوے والیاں 3 چیزاں ہیں، 4 نہیں۔ وطور نے سوال کیتا ان علمائن لا خامس لہو، او 4 دسو جدہ 5واں کہنی۔ اللہ دے پیارے ولی علی مولا علی نے جواب دیتا، فرمایا رب جا مشہور و معروف 4 آسمانی کتاباں ہیں، التورات والانجیل والزبور والقرآن، فرمایا اے 4 مشہور کتاباں ہیں۔ انہوں نے وقت سوال کیتا کأنہ خمسۃ لا سادس لہو، کأنہ خمسۃ لا سادس لہو، جناب او 5واں دساؤ جیدہ 6واں کہنی، فرمایا خمس الصلاۃ، اللہ نے امت محمد دے اتے 5 نمازاں فرض کر دی جن۔ انہوں نے وقت سوال کیتا کأنہ سادس لا سابع لہو، اور 6 دساؤ جیدہ 7واں کہنی۔ مولا علی نے جواب دیتا خلق السماوات والارض فی 6 ایام ثم استوى علی العرش، اللہ نے زمین تے آسمانے کو 6 دیہے میں پیدا فرمائے، 7 تے پیدا نہیں کیتا۔ انہوں نے وقتیہ سوال کیتا کأنہ سبعۃ لا ثامن لہو، اور 7 دفعہ کے 8واں کہنی۔ مولا علی نے جواب دیتا الم ترو کیفا خلق اللہ 7 سماوات طباقا وجعل القمر فیہن نورا وجعل الشمس سراجا، اللہ تبارک و تعالی نے 7 آسمان بناتے، انہیں تے چند ستارے منور تے روشن کرتے لا دیتے تھی۔
وقت انہوں نے سوال کیتا کہ انا سامرن لا تاسع لہو او 800 کے دا نام ہے کہنی آقا علیہ السلام دے پیارے بھرا پیارے غلام مولا علی مشکل کشا نے جواب دیتا رب فرمائے یحمل عائشہ ربکا فوقہم یومئذ ثمانیہ اللہ دے عرش کو 8 فرشتے نے چاہتا ہویا 9 نے نہیں واتوں نے سوال کیتا او 900 کے دا نام ہے کہنی مولا علی نے جواب دیتا فرمایا وکان فی المدینہ 9 رہت یفسدون فی الارض ولا یصلحون فرمایا اے راہبو اللہ نے قرآن کے حکم کیتے صالح علیہ السلام دی قوم دے اندر زمانے دے اندر مشہور و معروف جو ہے بدماش ہن انہیں دی تعداد 9 ہے تے ڈانا ہے بات انہوں نے سوال کیتا اور ڈانا سو جیدہ جاہمہ کہنی مولا علی نے جواب دیتا فرمایا حج کامل کرنے دی خاطر اللہ قرآن فرما دیتے تھی تلکا عشرۃ کاملہ تیرے حج کو کامل کرنے کی تے روزے کافی ہیں واتوں نے سوال کیتا یارہ دسو جیدہ باہمہ کہنی مولا علی نے جواب دیتا فرمایا اے راہبو یا یہاں چیزاں پوچھ دے وے حضرت یوسف علیہ السلام دے یارہاں بیراہن انہوں نے سوال کیتا باہاں دساؤ جیدہ 13واں کہنی مولا علی نے جواب دیتا فرمایا اللہ نے سال دے 12 مہینے بنائے 13 نہیں بنائے وقت انہوں نے سوال کیتا 13 دساؤ جیدہ 14 کہنی آپ نے فرمایا اللہ نے قرآن فرما دیتے اذ قال یوسف لأبیہ یا ابتی انی رأیت 11 کوکبا والشمس والقمر رأیتہم لی ساجدین حضرت یوسف علیہ السلام کو 13 چیزیں نے سجدہ کیتا ہا 14 نے سجدہ نہ کیتا ہا جنہیں چیزیں نے سجدہ کیتا ہا انہیں دی تعداد 13 ہے 14 نہیں وقت انہوں نے سوال کیتا جناب او 14 دساؤ جنہیں 14 نے رب نال کلام کیتے او 14 دساؤ آپ نے فرمایا ہاں میں دسے دا مولا علی سے نے جواب دیتا فرمایا 7 آسمانے دے بعد 7 زمینے دے 7 طبقے فرمایا انہیں 14 چیزیں نے رب تعالیٰ دی ذات نال کلام کیتا ہا وقت انہوں نے سوال کیتا اے علی المرتضی بیا 100 پتر بڑا ہوئے تے پیو چھوٹا جاریہ ہے ثواب کی نیت سے ویڈیو کو شیئر ضرور کیجیے جزاک اللہ